اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ جنگ شروع ہون لگی ہن۔ ایدھر اگلے بند کر لے، اک منٹ بند کر، ہور لے آواں گے۔ ایہہ جی ماشاءاللہ ایلسا، ٹھیک ہے۔ تے ایہہ بلی بچے جیہڑے، گینگسٹر ہٹ جا۔ ایہہ اوہ بلی بچے جیہڑے پہلے لائے سیگے اودوں ویڈیو دے وچ، ٹھیک ہے۔ اوہ بگھیاڑی فیمیل، ایہہ وی بکروال میل آ۔ اوہ ٹیر ماری تے رشین لگے نیں جناب۔ پھلے چاول تے ددھ، پیر ساڑ لیا ای بے غیرت ماڈل بھکھیا۔ پھلے چاول تے ددھ۔ ایہہ بلی بچہ، ٹھیک ہے، اور ماشاءاللہ اوہ ایلسا۔ ٹھیک ہے، ایہہ اج 5 جنوری دی صبح the time ہے جناب، بارش پے رہی سی، ہن بارش رک گئی ہے۔ ٹھیک ہے، ایہہ جی ہن دوسرا بلی، ایہہ دوسرا بلی کڈھیا جی باہر، ٹھیک ہے، کیونکہ اوہ پہلے والا تے آ گیا سیگا۔ ایہہ ولایتی گلٹیر مادی ہے، ٹھیک ہے، ایہہ وی فار سیل آ، ٹھیک ہے۔ ایہہ مادی جیہڑی ولایتی گلٹیر مونسٹر ورگی، ایہہ فار سیل آ، 10,000 روپے دی مل جائے گی فائنلی۔ جس دوست نے لینی ہے، میرے نال رابطہ کرے، پیور چیز آ، ٹھیک ہے، 10,000 دی مل جائے گی۔ تے ایہہ بگھیاڑی دی وی گل ہو گئی ہے، رشین دی وی گل ہو گئی ہے۔ ایہہ بکروال جیہڑا میل ہے، ایہہ وی دے دینا وا، ٹھیک ہے۔ ایہہ جیہڑا ڈینجرس ہے، ایہہ وی دے دینا آ۔ ایہہ بلی میل نیں تے آلریڈی دوویں سیل ہوئے آ، تے میں راتی لے کے آیا واں، تے ہن اج کارگو کراؤنے۔ ہٹ جا گینگسٹر۔ ایہہ میں اج کارگو، دیکھیں بچے نیچے نہ ڈگ جان۔ ایہہ میں اج کارگو کراؤنی آ، تے ایہہ میں باہر کڈھ کے تاں پلا رہیا کہ پی لین واری واری سارے۔ اوہ بلی بچہ رہ گیا وا تے اک ہور بچہ رہ گیا، باقی ایہناں دے پی لئے نیں۔ تے اللہ رکھے خیر انشاءاللہ تعالیٰ۔ اور رشین فیمیل وی سیل ہو گئی ہے۔ تے ایہناں نوں باہر تاں کڈھیا سیگا کہ کلے کلے اک دفعہ پیٹ بھر لین۔ سردی، گئی، گئی، تھلے گئی، بچ گئی۔ تے ماشاءاللہ دیکھو تے سامنے ایہناں نے کھا پی لیا جے۔ ایہناں نوں بند کردے آں، اک آہ رہ گیا تے اک اوہ بگھیاڑی میل رہ گیا ہیگا، ٹھیک ہے۔ ایہناں دوواں نوں میں اک دفعہ فیڈ کروا لواں، باقی نوں اندر میں بند کر داں۔ بکروال میل جیہڑا جناب ہے، میں دینا وا، جے دوست نے لینا ہووے تے میرے نال رابطہ کر لوے۔ ایہہ میل میں دے دینا، راکھی واسطے اچھا بنے گا، ٹھیک ہے، رکھوالی پوری کرے گا، جیہنوں پٹا پیا ہویا۔